نوجوان جڑ ویلے امام حسن میرے نبی دی گودی دے اندر آئے، میرے آقا نے اپنے دوترے دا متھا چومیا، میرے آقا نے اپنے دوترے دا متھا چومیا۔ 495 عیبی والے قرب و جوار پہ آنے والے جڑی مکہ تے مدینہ دی مٹی محمد دے قدم چومے، اس مٹی دیاں تے رب قرآن چ قسمہ چکو دے، او دیاں کی شاناں نے جدا متھا ہی کملی والا چومدا۔ نبی دے قدم چومے تے رب اودیاں قسماں قرآن چ چکے، تے جدا متھا ہی نبی چومے، جدا متھا ہی نبی چومے۔ قولیں دے والی نے امام حسن گود وچ لے آؤ، سرکار دی آنکھاں وچ اتھرو آ گئے۔ سیدہ زہرا نے عرض کی تھی بابا اللہ نے مینوں پہلی اولاد دیتی ہے، مینوں پتر عطا کیتا ہے، تسی نانا ہو کے روندے ہو۔ فرمایا بیٹی زہرا اج تیرا پتر بے کہ مینوں اپنی ماں آمینہ یاد آئی۔ عرض کی تھی بابا جان اے ماں دے یاد آؤں دا کیڑا ویلا ہے؟ فرمایا بیٹی زہرا تیرے پتر دیاں زلفاں ویکھاں، اپنی بلیل زلفاں لگ دیاں نے، اے دیاں اکھیاں ویکھاں اپنی مازاگ اکھیاں لگ دیاں نے، اے دے لب ویکھاں اپنے یوحا دے لب لگ دین، اے دا سینہ ویکھاں اپنا سینہ علم نشرا لگ دے۔ فرمایا بیٹی زہرا تیرے پتر دی شکل میرے نال نہیں ملدی ہے، اج کدے میری ماں آمینہ زندہ دی تیرا پتر وے